كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. يا أيها الذين آمنوا او لوگو جو ایمان لے آئے ہو، کتب علیکم الصیام فرض کر دیتے گئے نے تواڈے تے روزے، کما کتب علی الذین من قبلکم جس طرح کے فرض کیتے گئے تواڈے تو پہلے لوگاں تے، لعلکم تتقون، شاید کہ تسی پرہیزگار بن جاؤ۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان
اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا دوسرا سپارہ، سپارے دا رکوع 7واں، سورت دا نام سورہ بقرہ، سورت دا رکوع 23واں۔ انسان دی زندگی دے اندر اور خصوصاً اہل ایمان دی زندگی ہر حالت دے اندر با برکت اور خوش بختی اور خوش نصیبی دی علامت اور او دی وجہ اے وے کہ اہل ایمان نو زندگی گزارن دے اصول، قواعد و ضوابط آمنہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے روز روشن دی طرح واضح فرما دیتے نے۔ اہل ایمان دی تربیت اور اہل ایمان دی رہنمائی، چونکہ پیارے پیغمبر علیہ السلام نے فرمائی ہے تو زندگی دا کوئی گوشہ ایسا نہیں کہ جتھے پلائی ہوئے، تقوی ہوئے، طہارت و پرہیزگاری ہوئے، اللہ دے قرب دا ذریعہ ہوئے، جدے اندر خیر ہی خیر ہوئے، اور پیارے پیغمبر نے او دی امت واسطے نشان دہی نہ کیتی ہوئے، آپ نے ہر نیکی دے متعلق اہل ایمان نو بیان فرما دیتا ہے۔ اور ایک بات بنیادی پیارے پیغمبر علیہ السلام نے فرمائی کہ جنوں عرف عام دے اندر اے کہا جاندا ہے کہ کوزے دے اندر دریا بند کر دیتا گیا، بلکہ پیارے پیغمبر علیہ السلام نے دین اسلام دا سمندر جیڑا او کوزے دے اندر بند فرما دیتا، اور امت واسطے پیارے پیغمبر نے پیش فرما دیتا حضور علیہ السلام اونا چند لفظاں دے اندر پورا دین اسلام جیڑا انہوں سمو کے رکھ دیتا۔ یہی تے میرے آقا علیہ السلام دی حکمت ہے، یہی تے آپ دی فصاحت و بلاغت ہے کہ کئی گھنٹیاں دا واز اور کئی گھنٹیاں دا خطاب میرے پاک پیغمبر علیہ السلام چند لفظاں تے چند جملیاں دے اندر سمو کے رکھ دیا کر دے۔
اللہ جتھے تیرے پاک پیغمبر تے ساڈے مصطفیٰ لیٹے نے انہاں دے روضہ انور و اطہر تے کروڑا رحمت نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ آئیے ذرا غور فرمانا، پیارے پیغمبر علیہ السلام نے چند باتاں دے اندر پورا اسلام دا مذہب تے عقیدہ تے بنیاد حضور علیہ السلام نے سمو دیتی ہے۔ آؤ ذرا پیارے پیغمبر دے زبان نبوت تو نکلے الفاظ نو اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش فرمانا۔ آمینہ دلال فرماندے نے بونی الاسلام علی خمس بونی الاسلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ وَإِقَامِ الصَّلَاةِ۔ آپ 5 چیزاں ذرا غور کرے آجے۔ وَإِقَامِ الصَّلَاةِ وَإِيتَاءِ الزَّكَاةِ وَالْحَجِّ وَصَوْمِ رمضان۔ ترجمہ سن لو، آپ فرماندے نے بونی الاسلام علی خمس، اسلام دی بنیاد 5 چیزاں تے رکھ دیتی گئی ہے۔ کوئی بھی تسی مکان ویکھ لو، اس مکان نو مکمل کرن واسطے جنہ شاواں دی ضرورت ہے اینو پھڑ کے بٹھا دو یا باہر کر دو، تماشا بنا کے کرو۔ 5 چیزاں دی پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا، اور عام عرف عام دے اندر بھی اگر دیکھے آ جائے تے کوئی مکان حجرہ کمرہ بنان واسطے او دے واسطے 4 دیواراں اور 5واں او دے تے چھت پایا جاندا، اور لینٹر ہے جناب ٹی آر دا پا لو تے تاں پا لو، او کنکریٹ دا چھت پا لو تے تاں پا لو، او عام کانیاں دا چھت بنا لو تے تاں بنا لو۔ یعنی جب تک 4 دیواراں ہون گیاں تے اتے چھت نہ ہوئے اونی دیر انہوں کمرہ کہہ سکدے نہیں۔ کمرہ کدو بنے گا؟ پاویں او دے اتے کانے ہی پا لو تے پھر چھت بن جائے گا تے کمرہ مکمل ہو گیا۔ یعنی 4 دیواراں تے 5واں چھت۔ پیارے پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی، آپ فرماندے نے اسلام دی بنیاد 5 چیزاں تے رکھی گئی ہے، اور انہاں 5 چیزاں چو کسے ایک چیز دا بھی جان بوجھ کے انکار کر دیتا گیا تے سمجھ لو او بندہ مسلمان نہیں۔ آپ فرماندے نے شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ۔ نمبر 1 شہادتان گواہی دینا کہ اللہ دے علاوہ عبادت دے لائق کوئی نہیں، اللہ دے علاوہ مشکل کشا کوئی نہیں، اللہ دے علاوہ حاجت روا کوئی نہیں۔ گواہی دینا کہ رب دے علاوہ کوئی نفع دینے والا نہیں، اللہ دے علاوہ کوئی نقصان پہنچانے والا نہیں۔ شہادت اللہ الہ الا اللہ تے نال گواہی دینا کہ محمد اللہ دے بندے تے او دے رسول نے۔ یعنی شہادت اینو ایک ہی چیز گنیا۔ یہ تو ایک گل اور بھی سمجھ آ گئی کہ جیڑا بندہ اللہ دی ذات نو تے مندا لیکن میرے مصطفیٰ نو نہیں مندا او بندہ مسلمان نہیں، اور جیڑا بندہ پیارے پیغمبر دی نبوت
نبوت و رسالت اور آپ دی ختم نبوت نو تے مندا لیکن اللہ دی وحدانیت تے ایمان تے یقین نہیں رکھدا او بھی بندہ دائرہ اسلام چو خارج ہے تے مسلمان نہیں. یعنی اللہ دے ایک ہون دی گواہی مصطفیٰ علیہ السلام دی نبوت و رسالت دی گواہی اے دوویں ایک ہی چیزاں نے. یا انج خیال ہو کہ اللہ تے رسول انہاں دی ذات دوواں دی وکھری وکھری ہے بات دوواں دی اکو ہی ہے. ذات دوواں دی وکھری وکھری ہے. خدا خدا ہے مصطفیٰ مصطفیٰ ہے. او عرش برین تے داتا ہے اے فرش زمین تے میرے آقا اپنے رب کو لو سوال کرنے والے نے او عطا کرنے والا تے اے سوال کرنے والے نے. فرق اے وے لیکن دوواں دی بات اکو ہی ہے. اس واسطے فرمایا شہادت اللہ تے او دے رسول دی گواہی دینا. اور نمبر 2 آپ فرمان دینے وَإِقَامِ الصَّلَاةِ. نمبر 2 نماز ادا کرنا. وَإِيتَاءِ الزَّكَاةِ زکات ادا کرنا. والا حج اگر طاقت ہے وے تے بیت اللہ دا زندگی چ ایک دفعہ ضرور حج کرنا. اور نمبر 5 آپ فرماندے نے وصوم رمضان. پانچ چیزاں پانچ بنیاداں میرے پاک پیغمبر علیہ السلام نے بیان فرما دیتی نے. باقی جڑے ارکان اسلام نے شہادت ہے ہاں اسی گواہی دینے ہاں اللہ ایک ہی ہے محمد علیہ السلام او دے رسول نے اسی گواہی دینے ہاں. نمبر 2 نماز بھی پڑھنے ہاں اللہ سانو صحیح معنی اج پڑھن دی توفیق عطا فرما دے. کمیاں کوتاہیاں سستیاں وعدے گھاٹے آخر انسان جو ہے سونیا ساڈے کولو ہو ہی جاندیاں نے تے مالکا یقین تے ساڈا ہے ہی ہے ایمان تے ساڈا ہے وے کہ تیرے پاک پیغمبر نے جے فرمایا تے ہر مومن تے مسلمان تے 5 نمازاں فرض نے. نمبر 2 آپ فرماندے نے وَإِقَامِ الصَّلَاةِ وَإِيتَاءِ الزَّكَاةِ. زکات نماز بھی ہے زکات بھی ہے حج بھی ہے. اور یہ باقی چیزاں تے ساڈا ایمان ہے وے کسے کول طاقت تے حج کرن چلا جاندا نماز تے ہر ایک بندہ سستی کوتاہی ہو جاندی ہے پڑھن دی کوشش کردا جڑے نہیں پڑھدے اللہ انہاں نو بھی نمازی بنا دے. تے ساڈے کول جڑیاں سستیاں ہو جاندیاں نے اللہ سانو بھی انہاں تے پکیاں کر دے کہ تیرے صحیح معنی اچ کر دی حاضری دے سکیے. آمینہ دے لال علیہ السلام دے فرمان دے مطابق باقی ساریاں 4 چیزاں تے ساڈا ایمان او سارا سال او دا جناب اسی ماڑا موٹا حق ادا کر دے رہنے تے 5ویں تے آخری چیز کی ہے وصوم رمضان. جی دے نال ہون وا پیا ہے صوم رمضان. آج دے نال 5-3 دنوں تو واہ پہ آئے ایتھے ہی تے آ کے پتہ لگدا اور ایمان دی حرارت دا ایمان دی گرمی دا. ویسے بھی سیانے آندے نے گرمی دا توڑ گرمی ہوندی ہے تے اس واسطے رمضان دا مبارک مہینہ گرمیاں چ آیا فرمایا اور دل نہ چھوٹا کرے آجے آ کے اپنے رب کولوں رحمت دی امید رکھ کے تے رمضان دے روزے رکھ لیا جے میں تواڈے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیواں گا. گرمی اور میں تے کہا کرنا قسمت دی گل ہے اور جنہ روزے نہیں رکھنے او بد نصیب سون تے بھادروں دے بھی نہیں رکھ دے تے جنہ رکھنے نے خوش نصیباں نے انہاں اینا ہار دیاں دھوپاں دی بھی پرواہ نہیں کرنی تے ویسے بھی نہ کاموں کی والے ہو اردا گرد تو آن والے ہو کتاب و سنت دیو پروانے ہو. اور میں تے کہا کرنا ماں کہ اے بھی رمضان دی برکت ہے
عام پورے سال دے اندر مینوں اردا گرد تو لوگ آؤندے نظر آؤندے نے، کوئی کتوں آؤندا ہے، کوئی دور دراز تو کتوں آؤندا ہے۔ رمضان المبارک دا مہینہ چڑھدا اور خصوصا رمضان المبارک دے خطبات جمعہ دے اندر کوئی لاہور تو آیا، کوئی جناب نارووال تو آیا، کوئی سیال کوٹ تو آیا، کوئی شیخو پور تو آ رہا، اور ایڈی گرمی چ ولیمے تے کوئی نہیں جانتا، یہ جمعہ پڑھنے واسطے آؤندا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ عرشاں دیا خالقا تیرے سامنے ساڈی التجا تے ساڈی دعا تے ساڈی پکارے وے سونیا، جتھوں جتھوں دور دراز دا سفر طے کر کے آئے نے اللہ انہاں سارے دی حاضری اپنے دربار وچ قبول فرما۔ میرے بھائیو میرے برادر، اللہ ذوالجلال والاکرام نے پیارے پیغمبر دی زبانوں آخری گل پنجواں جز پنجواں حصہ پنجویں بنیاد یا پنجویں دیوار آؤ فرماندے نے وصوم رمضان، رمضان دے روزے رکھنے نے۔ اور آئیے دیکھیے رمضان مبارک کیے، رمضان المبارک دا روزہ جیڑا تین تبدیلیاں اے دے چ آئیاں، کنیاں ذرا نوٹ کر دے جایا جے، تین تبدیلیاں رمضان المبارک دے روزے چ مختلف حالتاں اے دیاں بدلیاں نے۔ نمبر ایک، میرے اور تواڈے آقا علیہ الصلوۃ والسلام مکہ معظمہ تو ہجرت فرمائی، آپ مدینہ طیبہ تشریف لا گیا۔ سن 2 ہجری دے اندر رمضان المبارک باقاعدہ فرض کر دیتا گیا۔ اس تو پہلی حالت کی سی کہ ہر مہینے چ 3 روزے رکھ دے سن۔ کنے روزے؟ ہر مہینے چ 3 روزے رکھ دے سن، اور اے دے نال عاشورہ دا روزہ رکھیا جاندا سی۔ ہن اللہ ذوالجلال والاکرام نے اے دی حیات اے دی کیفیت بدل کے تے باقاعدہ اعلان فرما دیتا۔ اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الذین آمنو، اور صحابہ فرماندے نے کہ جدو رب العالمین لفظ آمنو کہہ کے بلاندے مخاطب کر دے تے اسی الرٹ ہو کے بیٹھ جاندے و یا تے کسے بڑی اہم چیز دا اللہ حکم کرن لگے نے تے یا کسے شے تو منع فرمان لگے نے۔ اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الذین آمنو کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ ایمان دا دعویٰ کرنے والوں فرمایا کتب علیکم الصیام، ہون او 3 روزیاں والی گل کوئی نہیں رہ گئے۔ اللہ نے تواڈے تے 1 مہینے دے روزیاں نو فرض فرما دیتا ہے، کما کتب علی الذین من قبلکم، جویں اے تواڈے تو پہلیاں امتاں تے فرض کیتے گئے نے۔ ایتھے کئی ہڈ حرام جڑے نا جنوں آندے نا من حرامی تے حجتاں ٹھیر، وہ آندے نے جی رب آندا کہ میں اپنے بندیاں نو تکلیف چ نہیں پاندا، دین سختی والا نہیں۔ اللہ ذوالجلال اپنے بندیاں نو تکلیف وچ نہیں پاندے، سختی وچ نہیں پاندے۔ اللہ ذوالجلال دی قسم ہے اے دے وچ تے شک کوئی نہیں، اللہ اپنے بندیاں نو تکلیف وچ نہیں پاندے تے اے آندا جی روزہ رکھنا بھی تے پھر تکلیف ہی ہے نا۔ لا قرآن کی آندہ لا اکراہ فی الدین، دین وچ تنگی کوئی نہیں تے آ تھوڑی تنگی ہے سویر تو لے کے شام تک بھکھیاں رہنا، یہ تھوڑی تنگی ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے نہیں اسی اپنے بندیاں تے اونا ہی پار پانے جننے جوگے ہوندے نے۔
جاؤ ہاں تسی نظر مار لو معاشرے چ پچھلے سالاں نو بھی ویکھ لو ایدکاں بھی 3-4 دن ہو چلے نے ویکھ لو اور کوئی بندہ ایسا ہے جیڑا روزہ رکھن نال مریا ہوئے ڈاکٹر نے آکھیا ہوئے جی روزہ رکھیا تے مر گیا روزے دی وجہ تو مریا اللہ ذوالجلال اپنے بندیاں تے اونا ہی پار پاندے نے جنہ بندے سین جوگے نے جنہ برداشت کرن جوگے نے اللہ فرماندے نے تواڈے تو پہلیا امتاں دے بھی روزے فرض کیتے گا کا دے واسطے لعلکم تتقون ایک تبدیلی تے اے ہوئی کہ 3 روزیاں دی جگہ تے پورے مہینے دے روزے آگا نے نمبر 2 اللہ فرماندے نے ایام معدودات فمن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر وعلی الذین یطیقونہ فدیۃ طعام مسکین فمن تطوع خیرا فهو خیر له وان تصوموا خیر لکم ان کنتم تعلمون اگلا آرڈر ایسی کہ جیڑا چاہے روزہ رکھ لوے تے جیڑا نہیں رکھنا چاہتا اور روزہ نہ رکھے اور کسے غریب کسے ماڑے نو کھانا کھلا دے وے اللہ اللہ اے دا مطلب ہے وے ماڑے ہی قابو آگا جدی اپنے گھر دی روٹی نہیں پوری ہوندی انہیں کسے غریب نو کی روزہ رکھانا اے دے تو فائدہ تے پھر کمزورانے نہیں اے دے تو فائدہ سرمایہ دارانے اٹھانا اے دے تو فائدہ دولت مندانے اٹھانا چاہو تے روزہ رکھ لو نہ چاہو تے کسے نو روزہ رکھوا دیو بس اے ویسے روزہ رکھ لو تے بہتر ہے نہ رکھو تے کسے نو اپنی جگہ تے روزہ رکھوا دیو ایک اے تبدیلی سی ہن اے دے بعد اللہ نے باقاعدہ آرڈر دے دیتا اللہ فرماندے نے فمن شاہد منکم الشہر فلیصمہ اے حکم آ گیا آرڈر آ گیا فمن شاہد منکم الشہر فلیصمہ ہن او جڑی پہلی گل سی نا دل کرے تے رکھو دل کرے تے نہ رکھو کسے ماڑے غریب نو رکھوا لو ہن او حکم ختم ہو گیا نواں حکم آ گیا کہ جدی زندگی دے اندر رمضان دا مہینہ آ جائے فلیصمہ اونوں روزہ رکھنا ہی پوے گا امیر تے تاں بھی غریب تے تاں بھی اعلیٰ تے تاں بھی ادنا تے تاں بھی حاکم تے تاں بھی محکوم تے تاں بھی رائی تے تد بھی رعایا تے تد بھی فلیصمہ انہاں نو روزہ رکھنا ہی پوے گا ہاں البتہ ہن اگوں جڑی چھٹی دیتی ہے نا او دے اندر سارے امیر غریب برابر دے نے او چھٹی کی ہے اللہ فرماندے نے ومن کان مریضن ہن اے اگلی جیڑی ہے نا رب نے نرمی فرمائی ہے اللہ اے نہیں آکھیا بھی بیمار ہو تے روزہ رکھنا پاویں مر جاؤ روزہ ضرور رکھنا پائے گا اے نہیں آکھیا اللہ ذوالجلال نے نرمی فرمائی ہے ومن کان مریضا او علی سفر فعدۃ من ایام اخر جے ایسی بیمار ایویں نہ سر پیڑ دا بہانہ بنا کے پہ رہے اوئے ہوئے آج تے بڑی سر پیڑ ہو گئی ہے لہذا روزے تو چھٹی کر لینی چاہیے نا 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 بیماری باقاعدہ بیماری ہوئے تے نالے
اے بہانا تے تا کرے جے بعد وچ چھٹی لبنی ہوے تے رکھنا تے پھر بھی پینا. اگر بندہ بیمار ہے نہیں روزہ رکھ سکدا، شدت بخار یا شدت بیماری ہے، اور سمجھدا کہ جانور لئی جو بندہ اپنی طبیعت نو آپ سمجھدا، میں آنا او ڈاکٹر بھی نہیں سمجھدا، یا بندہ آپ سمجھدا یا عرش والا خدا سمجھدا. لوکاں دیاں اکھاں چ گھٹا پایا جا سکدا، لوکاں دیاں اکھاں چ مٹی پائی جا سکدی ہے. او جی میں بڑا بیمار ہاں، میں بڑا پریشان ہاں جی، میں تے روزہ رکھ ہی نہیں سکدا، نبھا ہی نہیں سکدا. اور سونیا اے تے عرش والا جاندا تو رکھن جوگا ہے وے کہ نہیں. عام لوگاں نو کی پتہ، او تے من لین گے انہاں کی کہنا، پر عرش والے رب دے دربار وچ کیڑا منہ لے کے جائے گا. اللہ ذوالجلال دی قسم ہے، اللہ ذوالجلال دے اس خاص رحمت دے حقدار بندے کہ جڑے اللہ دی رضا واسطے روزہ رکھ دے نے، صبح تو لے کے شام تک بھکھیاں پیاسیاں رہندے نے. تے ذرا فرمانے پیغمبر اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش فرما لو. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ ایک دن دا روزہ اللہ دی رضا واسطے رکھ دائے، باقی جننے اعمال نے نا، نماز تے نماز پڑھ دیاں کوئی نہ کوئی بندے نو ویکھ ہی لیندا ہے، اور ویسے بھی با جماعت ادا کرنی ہے تے پھر نماز پڑھ دیاں درجنوں سینکڑوں بندے ویندے نے، او بھی نماز پڑھی ہے، اونے بھی پڑھی ہے، فلانا بھی جمعہ پڑھنا آیا، فلانا بھی جمعہ پڑھنا آیا. اے نماز ایسی عبادت ہے کہ کئی لوگ انہوں ویندے نے. حج ایسی عبادت ہے اور سینکڑوں نہیں ہزاراں لوگاں نال ملاقاتاں ہوندیاں نے. لوکاں نو پتہ لگدا کہ حج کرن واسطے آیا ہے، عمرہ کرن واسطے آیا، نماز پڑھدا، حج کردا، زکات دیندا. اور کوئی بھی نہ ویکھے جنوں زکات دیندا اونوں تے کم از کم پتہ نہ کہ مینوں فلانے بندے زکات دتی ہے. اللہ دی قسم ہے روزہ ایسی عبادت جیڑی یا تو جانا یا رب جاندا، یا تو جان. جے بندے دی اپنی دسن دی نیت نہ ہوئے تے پتہ لگ ہی نہیں سکدا. اس واسطے تو اس عبادت نو خالص اللہ دی عبادت بنا لا. اس واسطے پیارے پیغمبر نے فرمایا جیڑا بندہ ایک دن دا روزہ اللہ دی خالص رضا واسطے رکھ دائے، اگر وہ بندہ روز دی حالت دے اندر فوت ہو جاتے اللہ انہوں سیدھا اپنا جنت عطا کر دیں گے. جیڑا بندہ ایک روزہ رکھ دا تے روزے دی حالت دے اندر فوت ہو جاندا، اللہ اس بندے نو سیدھا اپنے جنت دا وارث تے مالک بنا دیندے نے. میں قربان جاواں اس واسطے سونے اور رمضان المبارک دا مہینہ رب العالمین دے پاک پیغمبر علیہ السلام دے قرآن نازل ہو رہا، فرمایا اگر بیمارے تے روزہ چھڈ لے، روزیاں تو بعد عیدوں بعد اگلے مہینے رکھ لے، اس تو اگلے مہینے رکھ لے، نہیں طبیعت بہتر ہوئی پورے سال جدوں چاہے جیڑے روزے رمضان وچ چھٹے نے اینا روزیاں نو رکھ لوے. یا سفر وچ تے ایویں بہانہ ہی نہ بنا. اور اج کل دے سفر کیڑے سفر رہ گئے نے. میں تے آنا ایک بندہ اسلام آباد تو سعودی عرب جاندا کنے گھنٹیاں دا، 4 نہیں تے
5 घंटे का सफर बन जाता। और सऊदी पाकिस्तान तो सऊदी अरब जाता और इन्ना ही सफर बनता जिमें कामों की तो कोई बंदा पिंडी पेशावर चला जाए। और फिर जनाब गड्डियां इन्नियां आरामदेह ने, एसी बसां चलदियां ने, अपनियां गड्डियां दियां सहूलतां अलग ने, लेकिन इस दे बावजूद अगर सफर करने वाला रोजा छड़ना चाहे तो ओनू इजाजत है वे, इजाजत रोजा छड़ सकता है। किस वास्ते कि रमजान तो बाद रमजान विच जिन्ने रोजे बीमारी दी वजह तो छुट्टे ने, जिन्ने रोजे सफर दी वजह तो छड़ बैठा, उन्हां रोज़ियां नूं रमजान दे बाद गिनती नूं पूरियां कर ला। और खुद मेरे ते तुहाडे पाक पैगंबर जनाब मुहम्मद अलैहिस्सलातु वस्सलाम आप फतह मक्का दे मौके ते आका मदीना तैयबा चो निकले, मक्का मुअज़्ज़मा दी तरफे तशरीफ ले जा रहे ने। ते राह जांदे एक जगह मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम अपनी सवारी ते तशरीफ फरमाने, आपने पानी वाला प्याला मंगवाया, सारे लोगों दे सामने मेरे पैगंबर ने पानी पी के ते रोजा खोल लिया है। इस वास्ते के सफर दे अंदर मुसाफिर अगर समझदा कि तबीयत ते बोझे ते रोजा इफ्तार भी कर सकता है। और मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा फरमाने गिरामी, जेड़ा मुसलमान बंदा अल्लाह दी रजा वास्ते किसे नु रोजा इफ्तार करवा देंदा, अल्लाह दी रजा वास्ते किसे मुसलमान दी इफ्तारी करवांदा, सोने कादे नाल? मेरे आका फरमांदे ने खजूरा नाल करा देवे जी, खजूरा कोई नहीं, फरमाया दुध नाल करवा देवे जी, दुध भी कोई नहीं, फरमाया पानी दे घुट नाल करा देवे। जिन्ना सवाब इन्ने सारा दिन रोजा रख के रब कोलों हासिल कीता है, अल्लाह एक पानी दे घुट नाल रोजा खुलान वाले नू भी ओना अजर ते सवाब अता फरमा देंगे। अच्छा कई इत्थे आके ना बुखल तो काम ले लेंदे, उन्हें लो बाजी आ खजूर ते मेरी खजूर ना रोजा खोलो। उन्हें आख्या मैं मर गया सारा दिन भुखा रह के ते तेरी नवाब साहब दी खजूर ना रोजा खोला, तैनू भी सवाब ओना ही मिले। आमिना दे लाल फरमांदे ने ओए खुलान वाले नू ओना सवाब मिलेगा पर तेरे सवाब विच कमी होनी, बोलो कमी होनी तेरे सवा। ए केड़ा किसे चौधरी दा घर है, ए केड़ा किसे मौलवी दा घर है, ए किसे हिसाबो किताब करने वाले सरदार ते वडेरे दा घर है। और सोने आए ते ओ सखी है जेड़ा बगैर हिसाबों ही अता कर देंदा है। इसे वास्ते फरमाया अस्सौमुली, सुभान अल्लाह, अस्सौमुली, रोजा मेरे वास्ते। रमजान शुरू हो गया ना, अल्लाह जुल जलाल वाली कराम ने आर्डर फरमा देता, फरिश्ते हो जी रब जी, फरमाया रोजे दा सवाब तुसा नहीं लिखना जी। ओ क्यों नहीं लिखना? नमाज बड़ा वड्डा सवाब है, असी लिखने आ। हज करना बड़ा वड्डा अमल है, सवाब असी लिखने आ। सदका करना, ज़कात देना, खैरात करना अमल बड़े वड्डे ने, सवाब असी लिखने आ। अल्लाह जदों रमजान दी वारी आई असी क्यों ना लिखिए? फरमाया इस वास्ते कि तुहानू पेट नहीं लगे, इस वास्ते कि तुहानू पता ही नहीं भुख किनू आंदे ने, तुहानू पता ही नहीं प्यास किनू आंदे ने, तुहानू पता ही नहीं दोपहर हाड़ दियां धुप्पां 16-17 घंटे दा रोजा होवे। और जिन्ना इलाके पाकिस्तान च मेरा ख्याल है कि तकरीबन 16.25 घंटिया का रोजा। अर्जेंटाइन दे सब तो छोटे दिन ने, उन्हों का रोजा 9.5 घंटिया का, साडा रोजा 16 सवा 16 घंटिया का।
تے روس دیاں ریاستاں وچ 22 گھنٹے دا روزہ ہے. کنے گھنٹے دا؟ 22 گھنٹیاں دا روزہ روس دیاں ریاستاں دے اندر. او بھی تے مسلمان ہے ہی نے نا, او بھی تے رکھ دے نے. اللہ فرماندے نے تانوں پیٹ نہیں لگے, تانوں کی پتہ بھوک کینوں آندے نے, پیاس کینوں آندے نے. سورج سر وچ آیا ہوئے, دوپہر تپی ہووے تے روزہ رکھیا ہووے, تے سامنے روح افزا پیا ہووے, روزہ رکھیا ہووے, سامنے مرغا بھجن دی خوشبوواں اڑ رہیاں ہون, روزہ رکھیا ہوئے, سامنے بریانی تے جناب پھرنی پئی ہے. تے کسے دل گردے والے دا ہی کام میں جیڑا چپ کر رہا. ایتھے ہی بس نہیں, تھوڑا جا اگے چلو, ایتھے تے چلو آسرا ہوندا ہے جی اجے سویرے ہی تے کھادی ہے, شام دا ٹائم ہویا تے میں قربان جاواں انج سارا کچھ سامنے پیا, کھجوراں اگے, سموسے اگے, کچوریاں اگے, اور اعلیٰ تو اعلیٰ مشروبات اگے نے. منٹ ایک رہ گیا, اجے بھی کسے شے نوں پھڑ کے منہ وچ پاندا. اے صبر دا امتحان تے ایتھے ہون ڈیا, ایک دانہ بھی پھڑ کے منہ چ نہیں پاندا. گل کی آندا عرش والے واسطے روزہ رکھیا, جب تک اذان نہیں ہوے گی چھڈنا نہیں. عرشاں تو آواز آندی ہے, او میرے بندے جے تو اپنے وعدے وچ اینا ہی پکا ہے تے پھر گل سن لا. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا مومن واسطے اللہ نے 2 خوشیاں رکھیاں نے. سبحان اللہ, مومن واسطے اللہ نے 2 خوشیاں رکھیاں نے. ایک خوشی کہ جدو مومن روزہ کھولدا ہے, خوشی ہے نا, سارے دن دی تھکاوٹ دور ہو گئی ہے, سارے دن دی بھوک پیاس دور ہو گئی ہے, اپنے اللہ دا شکریہ ادا کردا, روزہ کھول لیا تے زبان تو پڑھدا, زبان تو اعلان کردا ذهب الظمأ ذهب الظمأ وابتلت العروق وثبت الاجر ان شاء اللہ. پیاس مک گئی ہے, سبحان اللہ, پیاس مک گئی ہے, انتڑیاں سراب ہو گئیاں نے, تے رب کولوں اجر ثابت ہو گیا ہے, اور انشاءاللہ اللہ اجر عظیم عطا فرمان گے. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا تے مومن بندہ جدو افطاری دا ویلا قریب آوندا, اے دے منہ وچوں ہلکی ہلکی ماڑی ماڑی سمیل آوندی ہے. رب العالمین فرماندے نے بندے آ, اے سمیل تے تیرے یاراں نوں آوندی ہوئے گے, اے بدبو تے تیرے ساتھیاں نوں آوندی ہوئے گے. اے عرشاں والیا ربا, اساں تیرے پاک پیغمبر کولوں سنیا بدبودار چیز کھا کے مسجد نہ آؤ, تھوم کھا کے, لہسن کھا کے, پیاز کھا کے, کچا پیاز مسجد نہ آؤ, اے دے تو بدبو پیدا ہوندی ہے, فرشتے نفرت کر دینے. اللہ ادھر تے تیرے پیغمبر دا فرمان ہے, فرشتے بدبو تو نفرت کر دینے. اس روزہ دار دے منہ چوں بدبو آن لگ پئی ہے, میدا خالی ہون دی وجہ تو ہمک آن لگ پئی ہے, سنبھالن لگ پئی ہے. فرمایا تینوں پتہ ہی نہیں لگا اس بو دی میرے دربار وچ امبر تے کستوری نالوں بھی زیادہ قدر ہے, امبر تے کستوری نالوں زیادہ میرے دربار دے اندر دی قدر ہے. اس واسطے فرمایا کتب علیکم الصیام, اور نال فرمایا الصوم لی, تسا نہیں لکھنا روزہ میرے واسطے وے. روزہ کدے لئی, اور روزہ کدے لئی, روزہ عرش والے رب لئی. الصوم لی, روزہ میرے واسطے وے, وانا اجزی بہی, روزہ
فرمایا میرے لئی ایدا اجر بھی میں رب ہی عطا کرانگا میں دا سیرے آواں اللہ ذوالجلال والی کرام نے آرڈر فرما دیتا فرمایا فمن شاہدہ مینوں کو مشاہرہ فلیصم ہو جیڑا رمضان دا مہینہ پالے انہوں رمضان دا روزہ رکھنا ہی پوے گا چھڑن دی اجازت جڑے بد نصیب رمضان دا روزہ یعنی رمضان دا مہینہ پالیں نے تے پھر بھی رمضان دا روزہ نہیں رکھ دے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میں ایک رات ستا سا خواب دے اندر دو آدمی آئے انہاں آ کے مینوں بازواں تو پکڑ کے اٹھایا ایک بہت اونچی پہاڑی دے قریب لاگا عرض کر دینے حضرت اس پہاڑی دے اتے چڑھو میں ویکے آکھیا میں تے اس پہاڑی تے چڑھن دی قوت نہیں رکھدا کہنے لگے حضرت کوشش کرو آسانیاں پیدا ہو جان گیاں میرے آقا فرماندے نے میں اس پہاڑ دی چوٹی تے چڑھ گیا اچانک میرے کنا دے اندر چیخو پکار دیاں آوازاں آن لگ پیاں اچھی اچھی روندیاں دیاں چیخاں دیاں آوازاں آ رہیاں نے میں نو دکھایا گیا کچھ لوگ جہنم دے اندر الٹے لٹکا دیتے گیا نے اللہ میری توبہ جہنم دے اندر الٹیاں لٹکا دیتا گیا اور اینا ظالماں دیاں وراچاں نو چیر دیتا گیا وچوں خون تے پیپ ڈول دائے پیا اے چیخو پکار کر دینے آہو زاریاں کر دینے بیا تے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے میں پوچھیا اے کون بد نصیب نے کہ جنہاں نو ایڈا دردناک عذاب دیتا جا رہا جواب ملدا سونیا اے او بدبخت نے جڑے رمضان دے مہینے وچ بھی کھائی تے پیوی جایا کر دے سن رمضان دا ادب نہیں رمضان دا احترام نہیں رمضان دا روزہ رکھیا نہیں تے اللہ دیاں نافرمانیاں تے لک بنیا بے نصیبہ اس واسطے مومنوں مسلمانوں قسمتاں والے ہو جے اللہ نے مہینہ عطا کیتا تے دعا کر اللہ اس مہینے دیاں برکتاں تو فائدہ اٹھان دی توفیق عطا فرما دے اور مولانا بڑی پیاری ترجمانی کر دے نے فرمان دے نے جاگ دلا رمضان مبارک اور جاگ دو سارا سال ستیا بے نصیبہ گزار دیتا ہے سارا سال اللہ دیاں نافرمانیت گزار دیتا سارا سال پیغمبر دی حکم عدولی دے اندر گزار دیتا تے فرمان دے نے جاگ دلا رمضان مبارک پھر سار تیرے تے آیا تو کی اس دی خدمت کارن آسمان بنایا مومن لئی رمضان مبارک چان خوشی دا چڑھیا بے دینا بے سمجھان دے کر آن سے آپا وڑیا اور سال پچھوں تشریف لے آیا سال پچھوں تشریف لے آیا اے رمضان مہینہ جو نہیں اس دی عزت کردار او ہے بے سمجھ کمینہ اے مومن تو رکھ لا روزہ اللہ توفیق عطا فرمائے اے آمین تے کہہ دے اے مومن اللہ سانو صحیح مومن بنا دے اے مومن تو رکھ لے روزہ جو تینوں پہنچایا سال پچھوں رمضان پیارا
پھر نال نصیباں آیا کنے ایسے لوگ نے کہ پچھلے سال حاضر آج نظر نہیں آندے کنے ایسے ماپے نے کہ جنہاں آج اپنے جوان بیٹے نظر نہیں آندے کنے ایسے اولاداں نے جنہاں تو ایک سال دے دوران ماپیاں دا سایہ سر تو اتر گیا کنے ایسے پائی نے کہ جنہاں پائیاں دیاں باواں ٹوٹ گئیاں نے تے پرا دنیا تو رخصت کر گیا نے ایک سال دے اس عرصے دے اندر کنے کار اجڑ گئے نے کنیاں سہاگنا بیوہ ہو گئیاں نے کنیاں ایسیاں بیٹیاں نے جنہاں دے سر تو ماپیاں دے سائے اٹھ گئے نے اور قسمتاں والے ہو نصیباں والے ہو رمضان دا مہینہ زندگی دا تے پتہ نہیں ویسے تے سادہ بھی پتہ نہیں ایتھوں اٹھ کے کر جانا نصیب بھی ہونا کہ نہیں تے کم از کم اے تے بندے نو امید رکھنی چاہی دیئے پتہ نہیں چلو اے رمضان گزر بھی جائے اگلے رمضان وچ کسے نو ایتھے آنا نصیب ہونا کہ نہیں کی پتہ ہی اگلے رمضان وچ تو نہیں ہونا کہ میں نہیں ہونا اے تے رب دیاں مرضیاں نے کوئی صدا اس دنیا تے رہن نہیں آیا تے صدا بے نہیں رہنا اس واسطے پیارے پیغمبر علیہ السلام نے آمینہ دے در یتیم نے زبان نبوتوں فرمایا سونے اور روزے دا اجر ان الصوم لی اللہ فرما دے نے روزہ میرے واسطے تے میں دا اجر دے آنگا تیسری حالت تیسری کیفیت جڑی روزے دی بدلی ہے اے تیسری کیفیت ہے کہ اسلام تو پہلے طریقہ اے سی کہ اگر روزہ رکھیا شام ہو گئی ہے کھا کچھ نہیں سکیا پی کچھ نہیں سکیا تے نیند آ گئی ہے سو گیا ہن کی کرنا ہن جاگ آ بھی گئی ہے تے ہن اگلی شام تو پہلا کچھ نہیں کھا پی سکتا انج سمجھو نا آج فجر ویلے روزہ رکھیا شام نو افطار کرنا لیکن آ گیا تھکیا ٹوٹیا نیند آ گئی سو گیا تے ہن اٹھ کے نہ روٹی کھا سکتا نہ پانی پی سکتا اور نہ اپنے گھر حقوق شرعی ادا کر سکتا اے ساریاں چیزاں تو منع کر دیتا گیا اللہ اللہ ہن ذرا پیارے پیغمبر آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے زبان نبوت تو نکلے اینا الفاظ نو اپنے دل و دماغ دیا تختیاں تے منقش فرما لو آمینہ دلال علیہ السلام دا فرمانے گرامی پہلا ایسی کہ کوئی بندہ اگر سو گیا تے کھان پین دی ہن اجازت نہیں ایک صحابی تھکے ٹوٹے سارے دن محنت مزدوری کی تھی گھر واپس آئے آؤندیاں لمے پہ نیند آ گئی نیند آ گئی جاگتے آ گئی ہے پر ہن اٹھ کے کچھ کھا سکتے پی بھی نہیں سکتے ساری رات گزر گئی اگلا دن شروع ہو گیا کھا ہن بھی کچھ نہیں سکتا سحر ہی نہیں کھا سکتا ہن اگوں پھر شام تک روزہ شروع روزہ انہیں پورا کرنا ہے فجر تو لے کے شام تک 12 شام تو اگلی فجر تک پھر 12 10 11 12 پھر اگے 12 یعنی کوئی 12 تے 12 24 تے 10 ایڈا لمبا تقریباً روزہ مزدور آدمی محنت کرنے والا بندہ صحابی رسول روزہ تے رکھ لیا کھادا کچھ نہیں دن ہویا کام کاج تے چلا گیا دوپہر ہوئی تے بے ہوش ہو کے زمین تے ڈگ پیندا اور تسی اسی ایسیاں چ رہ کے پکھیاں تھلے رہ کے آرام دی نیند مٹھی سو کے
روزہ نہیں رکھ دے ہو میرے محمد دے صحابہ نو ویکھو صلی اللہ علیہ وسلم بے ہوش ہو کے غش دی حالت میرے آقا علیہ السلام تشریف لے آئے پتہ لگا پوچھیا وہ کی گل ہے کہنے لگے حضور اے مسئلہ ہویا رات کھا کچھ نہیں سکیا پی کچھ نہیں سکیا تے سونے غشی تاری ہو گئی ہے میرے پاک پیغمبر علیہ السلام آپ دا ایک اور صحابی آیا آ کے عرض کردہ سونے میرے کولو غلطی ہو گئی ہے میں روزے دی حالت دے اندر یعنی سو گیا وہاں رات نو سو گیا وہاں تے سو کے اٹھن دے بعد میں حق زوجیت ادا کر بیٹھا وہاں اللہ دے پیارے نبی جی میں تے تباہ ہو گیا میرے پاک پیغمبر علیہ السلام اجے خاموش نے عرش والے نو ترس آ گیا سبحان اور نبی تے اجے خاموش نے عرش والے نو رحم آ گیا عرش والے نو ترس آ گیا اللہ فرماندے نے اوہل لکم لیلۃ الصیام کہو سبحان اللہ او ہلوا میرے مالکا اینو ہی تے آندے نے جے ویکھے ساڈے عملاں ولے تے کچھ نہیں ساڈے پلے جے ویکھیے اپنے عملاں ولے کچھ نہیں ساڈے پلے تے جے ویکھیے تیری رحمت ولے پھر بلے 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 عرش والے نو ترس آ گیا اللہ فرماندے نے اوہل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم ہن لباس لکم وانتم لباس لہن علم اللہ انکم کنتم تختانون انفسکم فتاب علیکم وعفا عنکم فالآن اجازت ملن لگی جے فالآن باشروہن وابتغوا ما کتب اللہ لکم وکلوا سبحان وَكُلُوا وَاشْرَبُوا حَتَّى يَتَبَيَّنَ لَكُمُ الْخَيْطُ الْأَبْيَضُ مِنَ الْخَيْطِ الْأَسْوَدِ مِنَ الْفَجْرِ ثُمَّ أَتِمُّوا الصِّيَامَ إِلَى اللَّيْلِ وَلَا تُبَاشِرُوهُنَّ وَأَنْتُمْ عَاكِفُونَ فِي الْمَسَاجِدِ تلك حدود قرآن میں تیری عظمت تو قربان جا تے مالکہ تیریاں مہربانیاں تو صدقے جاواں اللہ فرماندے نے تلک حدود اللہ فلا تقربوها كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون ترجمہ سن لو ترجمہ سن لو اوہل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم ہن رمضان دیاں راتاں تواڈے واسطے حلال کر دتیاں گئیاں نے شام ویلے روزہ افطار کرو نیند آ گئی ہے سو جاؤ تے جے اٹھ بھی پائے ہو بھوک لگی ہے تے پھر شروع ہو جاؤ پیاس لگی ہے پھر ڈاپو پین واسطے
ہے اللہ ذل جلال فرماندے نے ہن رمضان دیاں راتاں تواڈے تے حلال کر دتیاں گئیاں نے رمضان دیاں راتاں اگر حق زوجیت ادا کرنا چاہو تے کر سکدے ہو اللہ ذل جلال نے تانوں ایک دوسرے دا لباس بنا دیتا ہے اور نال فرمایا فل وابتغوا ما كتب الله لكم وكلوا واشربوا کھاؤ بھی تے نال کھاؤ بھی تے نال کھاؤ پیو عیش کرو موجاں اڑاؤ اللہ دا شکریہ ادا کرو وَقُلُوا وَاشْرَبُوا اللہ ذل جلال نے نرمیاں کر دیتیاں نے اللہ فرماندے نے ثُمَّ أَتِمُّوا الصِّيَامَ ہن فجر ویلے جیڑا روزہ رکھنا ہے نا سحری جیڑی کھانی ہے ہن اونوں شام تک پورا کرنا ہے فجر ویلے سحری کھان اور سحری کھان دی اہمیت میرے آقا علیہ السلام نے بڑی بیان فرمائی ہے اور سحری ضرور کھانی چاہیے دی اے کوئی تقوی نہیں جی آپا تے باشو کدی پرواہ ہی نہیں کیتی کھادا ہی پیتا کدی نہیں جی بات دو چار لقمے لائے وہ سحری رج کے تے ڈٹ کے کھانی چاہیے دیئے پیارے پیغمبر علیہ السلام نے سحری دی طرف متوجہ کیتا آپ نے رہنمائی فرمائی ہے آپ فرماندے نے سحری کھایا کرو تے روزہ ویلے نال افطار کریا کرو اے جڑے نا احتیاطی جی احتیاطی 2 منٹ احتیاطاً انتظار کر کے پھر روزہ کھولنا چاہیے کوئی مسئلہ نہیں اور پھر روزہ کھولن واسطے کئی دعاواں بنائیاں نے رکھن دیاں بھی دعاواں واب صوم کا غدن نویتو اور اس قسم دیاں دعاواں انہاں دا حدیث وچ کوئی ثبوت یعنی نیت دل تو میں زبان تو جویں نماز دی نیت نہیں ایویں روزے دی بھی نیت زبان تو نیت نہیں نیت دل دی ہے ارادہ دل دا ہے ہاں روزہ افطار کرن دے بعد پھر روزہ افطار کرن دی دعا ہے اللہم لکا صمتو وعلی رزقک افطرتو اے دعا پڑھ سکدا ذہب الظمأ وابتلت العروق وثبت الاجر انشاء اللہ اے دعا پڑھ سکدا اللہ ذل جلال نے فرمایا ہن ایک چھٹی لب گئی ہے کہ شام تو لے کے سحری تک کھا پی سکتے ہو ہن سحری ویلے جیڑا روزہ رکھنا ہے اینو شام اذان تک پوریا کرنا ہے اے دے وچ ہن گنجائش بھی کوئی نہیں تے نرمی بھی ایک صحابی حضور علیہ السلام دی خدمت آیا آکے عرض کردہ سونیا میں تباہ ہو گیا میں برباد ہو گیا آپ فرماتے نے خیر ہی ہے کی ہویا کہنے لگا حضور میرے کو غلطی ہو گئی ہے میں روزے دی حالت دے اندر حق زوجیت ادا کر بیٹھا ماں تے تباہ ہو گیا بیڑا غرق ہو گیا میرا میرے آقا فرماتے نے اچھا ہن انج کر ایک غلام آزاد کر دے ایک غلام آزاد کر دے حضور میرے کو دے شے ہی کوئی نہیں میں غلام کتھوں آزاد کرا آمینہ دے لال علیہ السلام فرماندے نے پھر انج کر 60 مسکینانوں کھانا کھوا دے جے بندہ روزہ توڑ بیٹھا ہم بستری کر بیٹھا تے ہون کیے فرمایا 2 مہینے دے مسلسل روزے رکھ کنے مہینے دے 2 مہینے دے 60 روزے بندے نے 60 روزے مسلسل رکھنے نے وچ ناغا پانا تے جدن ناغا پہ گیا او دن پھر مڈوں سڈوں پھر البے تو شروع پھر پہلے تو شروع ہو جانا اللہ دے نبی جی میرے کولوں 2 مہینیاں دے روزے کتھے رکھے جانے دے آقا میں غلام بھی آزاد کرن جوگا نہیں غریبا فرمایا 60 مسکیناں نو کھانا کھلا دے اللہ دے پیارے نبی جی انہیں جوگا بھی نہیں مینوں تے آپ کر کھانوں شاہ کوئی نہیں لب دی میرے آقا فرماندے نے اچھا بہ جائے بہ گیا
تھوڑی دیر گزری ایک کھجوراں دا ٹوکرا کسے نے صدقے دا لے کے آندا صدقے دیاں کھجوراں ٹوکرا بھریا تے میرے پاک پیغمبر علیہ السلام نو آ کے پیش کر دیندا ہے میرے آقا فرماندے نے او کتھے وے روزہ توڑن والا بیلی روزہ توڑن والا بندہ کتھے وے اے بھی چھیتی نال گوڈیاں پار ہو گیا آندا جی میں ایتھے ہی ہاں حضور میں ایتھے ہی ہاں آپ فرماندے نے آ ٹوکرا چک لے کھجوراں لے جا تے جا اپنے محلے دے غریباں مسکیناں دے اندر تقسیم کر دے تیرا کفارہ ادا ہو جائے گا روزے رکھن جوگا نہیں ہو 60 مسکیناں نو کھانا کھلان جوگا نہیں ہو غلام آزاد کرن جوگا نہیں ہو تے جا ٹوکرا کھجوراں دا لے جا اپنے محلے دے غریباں ماڑیاں مسکینہ محتاجاں دے اندر جا کے تقسیم کر دے تے بولی جی آندہ حضور میرے نالو وڈا غریب تے ساڑھے محلے ویچ ہے ہی کوئی نہیں اللہ اللہ خدا دی قسمے اسلام بڑا سوکھا دے اور دین اسلام اللہ نے بڑا آسان بنایا عرض کردہ سونے میرے نالوں وڈا حاجت مند میرے نالوں وڈا ضرورت مند تے ساڑھے سارے محلے چی کوئی نہیں حدیث پاک چاہندہ ہے میرے آقا علیہ السلام دی عام عادت مبارکہ اے سی آقا جدوں ہس دے بس تبسم فرمان دے میرے آقا ذرا کو مسکران دے آپ علیہ السلام دے چہرے تے تبسم پھیل جاندہ میرے آقا کدی کھل کھلا کے نہیں سن ہسیا کر دے ساڑھے دے ان مختلف طبیعتاں ہوں دیا نے کئی ہس دے نے تے سارا مکان سر تے چوک لیندے نے آنڈیاں گوانڈیاں نو پتہ لگ دے ہس دے پیا تے میرے آقا دی پتہ طبیعت کی سی میں صدقے نورانی دند نے میں صدقے نورانی دند نے موتی ڈبی وچ بند نے میں صدقے نورانی دند نے موتی ڈبی وچ بند نے جے ذرا تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا جے ذرا تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا میرے آقا علیہ السلام کھڑ کھڑنا کہہ کے لاوندے کھڑ کھڑنا کہہ کے لاوندے بس ذرا کوئی مسکراوندے میرے آقا دی عادت طبیعت پیارے پیغمبر بس تبسم فرمایا کر دے اس بندے دی گل سنی میرے آقا فرماندے نے غلام آزاد کرن جو گا تو نہیں 60 مسکیناں نو کھانا کھوان جو گا تو نہیں 2 مہینے دے روزے رکھن جو گا تو نہیں تے کھجوراں آئیاں نے تے آکھیا محلے چ ونڈ دے تے آندا میرے ورگا غریب ہی کوئی نہیں میرے آقا اینا ہسے کہ نبی دے مبارک دند نظر آن لگ پیا حتی بدت نواجزا یا میرے آقا علیہ السلام دیاں داڑا مبارک نظر آن لگ پئیاں اینا مسکرائے اینا میرے آقا ہسے تے میرے آقا فرماندے نے او پروانیاں جے انجی گالے جا ٹوکرا لے جا آپ ہی کھا لے آجے آپ ہی جا موج کر جا کہ تیری قسمت چنگی تیرا نصیب چنگا نبی دیا پروانیا تیرا مقدر چنگا کہ تینو لیڈر تے قائد ملے آتے آمینہ دے لال جیسا ملے صلی اللہ علیہ وسلم ایک اسی بھی بد نصیبہ اے ہو دے لیڈران تے وڈیریاں دے پیچھے
پیچھے پئے آ کہ جنہاں نو عوام الناس دی کوئی پرواہ نہیں، جنہاں نو اپنی رعایا دی کوئی پرواہ نہیں، ایک اور لیڈر، ایک اور قائد، ایک اور رہبر تے رہنما ہے کہ جیڑا قدم قدم تے اپنی امت دی رہنمائی بھی کردا اور قدم قدم تے اپنی امت واسطے اللہ دے آرڈر تے حکم نال اس پیغمبر نے آسانیاں ہی آسانیاں پیدا فرما دیتیاں نے۔ میرے بھائیو، میرے برادر، رمضان المبارک دا مہینہ اللہ ذوالجلال دی رحمت بھی ہے، اے مہینہ ساڈے واسطے برکت بھی ہے، اور اے مبارک مہینہ ساڈے واسطے اللہ ذوالجلال والاکرام دے جہنم تو آزادی دا ایک ذریعہ اور آزادی دا ایک انداز بھی ہے۔ اللہ اس مبارک مہینے دے ہر قدم تو فائدہ اٹھان دی توفیق عطا فرمائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخش۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک